السلام علیکم۔ میں تہاڈا ویر ذوالفقار جٹ تے تسی دیکھ رہے ہو گل ویلے دی۔ سیانے لوک کہندے نیں، بوہا کھولی دا اے، ڈھوئی دا اے، ماری دا اے، بوہا توڑی دا نہیں تے بوہا ٹپی دا نہیں۔ گل ایہہ وے کہ پرانے زمانیاں دے وچ جدوں کسے نے سنھ لانی ہوندی سی نا، کسے چور اچکے نے، اوہ بوہا ٹپدا سی، گھر وڑدا سی، گھروں مال چوری کردا سی تے راہ پے جاندا سی۔ تے اج کل جیہڑا موسم چلن ڈیا بوہے ٹپن دا، ایہہ تہانوں وی پتہ اے کہ کون لوک نیں جیہڑے بوہے ٹپدے نیں، لوکاں نوں جیہڑا تنگ کردے نیں، ہراساں کردے نیں۔ میں گل ایہہ کرنا چاہواں گا کہ بوہا صرف بوہا نہیں ہوندا، ایہہ اوہ بے زبان محافظ اے گھر دا، جیہڑا نہ صرف اپنے پچھے مان، منیادا، عزت، غیرت نوں ڈھک کے کھلوتا ہوندا اے۔ جدوں تسی بوہا ٹپدے ہو، تہانوں نہیں پتہ کہ اگے کیہڑی کیہڑی شے نوں تسی مسلن ڈئے۔ جدوں تسی بوہا ٹپدے ہو تے تسی صرف بوہا نہیں ٹپ رہے ہوندے، تسی مان، منیادا تے غیرت دیاں ساریاں حداں ٹپ رہے ہوندے۔ تے گل ایہہ وے کہ ایہہ بوہا تہانوں بھاویں پھڑ کے تے نہ روک سکے، لیکن جس ٹائم تسی اس مان منیادا دی حد نوں کراس کردے ہو تے ہاواں، سسکیاں، بددعاواں تہاڈا پچھا کردیاں۔ میرا خیال اے تہانوں سمجھ آ گئی ہوئے گی۔ ایہہ بوہے اوہ بوہے نہیں اے جیہڑے کہ پرانے زمانے دے وچ وڈے وڈے لوکاں نے اپنے محلاں نوں لائے ہوندے سی۔ ایہہ بوہے لوکاں دی انکھ، لوکاں دی غیرت، لوکاں دی حمیت دی نشانی نیں۔ ایڈے مضبوط بھاویں نہ ہون، لیکن ایہدے پچھے جذبے بڑے مضبوط ہوندے نیں۔ لوکاں نوں اس بوہے دے اُتے بڑا مان ہوندا اے۔ تے اس مان نوں توڑن توں پہلاں اپنے گلمے چ ضرور جھاتی ماریا کرو کہ تسی بوہا نہیں ٹپن ڈئے، تسی لوکاں دا مان توڑن ڈئے۔ دنیا دے جس کونے تے وی ہسدے رہو، وسدے رہو۔ اپنے اس جٹ ویر نوں اجازت، رب راکھا۔